تسہائے کر چھوڑیے بلو میں نو کر ماتمیاں دی حسرت آئی میں نو کر میں فقط ایک وین کرنے چاچا میر پڑسی میرا بھائی آن سید ہے 15-16 منٹ بچ دن میرا دل چاند ہے اگر پردے چٹے سر علی ماں آئی بیٹھی ہوئے تو سماتمی مکان ضرور دیوائے متا چھڈا صاحب بھر کے آکھے میرا یتیم سمجھ کے ہائے نہیں وی نوخیس نوشات مس پٹن دی رت 13-14 سال دا سن تریا نا کنڈ کر کے ہاشمیاں دے ویڑے چنج لگدا جویں حسن ودا ٹردا ہو ہائی یتیم سڈین دے امیرن ہر بندے دا ذہن کربلا پہنچ ونجے میں وین شروع کرا مقدمین پڑ گئے امیر اس تو سڈین دے ان پیو امیر دا پتر نہیں نفیس اتنا ہائی 13 سال سمدا ہائی تو فروا دی جھولی 14 سال تک ماں کھانا ہاتھ نال کھوا نوخیز جوانی علی قاسم دی تے کر گئی تکمیل وفا صاحب نرید باقی ہنوا دیتے گھوڑے آیا چنی او ڈالیو جے ماتم کرنے روئیں دی کیڑی گالے دی تھلا سدی جاتے گنڈڑی کو تے چپ کر گئی بیوا مائے کارن جف دو مو کھڑا شاہد ہے میڈا ٹر گیا نامی دفعہ حملے کر کے واپس ول آئے چاچا میں شہید نہ پیاؤں گا گلاں ہوندیاں پیاں خیمے دی لگ چکا سم دی مار ٹاہ کل مار کے آ دیا چاچا بدری جا کے سلائی ودے کریں دیو ایک ماری خیمے آو خیمے آئیں سر تاب قدم پتر نو ڈٹاس بی بی آ دیا ہیں سردار میرے پتر نو پتھر لگ گئے ننیز لگائے کیا کربلا دا شہید نہیں عقل مار کا دن بر جائی اما میں خود حیرانا اللہ جانے تقدیر تے قادر کون جڑیا بیٹھے تو سما پتر دو ہی تھا ہی کھڑ ونیا میں خیمے دا ملازہ کریں لا ماں پتر کھڑ گئے خیمے دا ملازہ کریں دے ودن ایک خیمے دے اندر آئے جائیں جاتے تلاوت قرآن دا آواز آئی دو جا خیمے چاہیں جائیں جاتے تلاوت قرآن دا آواز آئی ایک خیمے چ داخل ہوئے جائیں جاتے ایک بی بی ہے جائیں ماں دا سندلا بدوئے وال پریشان کیتے ہوئے ان ہتھاں تے قرآن رکھا ہوئے عقل مار کے آدھی بیٹھی میری صبح بیوا پیوں دیا سیدا دا رکھ چا قرآن نمانگ دعا کے یا دعائیں بیٹھی مانگ دیئے بی بی حقل مار کیا دیا بابا قاسم ہر خیمے چ گیا ہے ہر بی بی تو اجازت مانگ دریا ہے آنکھ نس بڑھدا میں رات ہی پرنی ہے آنکھ بڑھدا توڑے Second!
کربلا دے جتنے بھی شہیدین چنیو ٹالیو اے سمجھو تا میرے سامنے قبر حسین اندے کول وڈی قسم کوئی نہیں تے ہن غریب دا جنازہ آونے تساں جنازہ دیکھ سو میں کو منبر دی قسم ماں گندھڑی ڈٹھی ہے جڑے روان دی نیت نال بیٹھیو مکانی سترے بھرائیں میں آکھے کربلا دے جتنے بھی شہیدن کوئی گھوڑے دی زین تو اینج لتھا ہے کوئی گھوڑے دی زین تو اینج لتھا ہے ایویں سمجھنا یو بھی شیعہ یا سنیے میں آکھے کوئی سجے لتھا ہے کوئی کھبے لتھا ہے میں کو غادی دے کٹے بازوان دی قسمیں وید حسان دا یتیمیں جڑا آدھ اینج لتھا ہے آدھ اینج لتھا ہے پاویں سجے کھبے لتھا ہے یا ننے آیا اتے گھوڑے بھجاوان لگ گئے نا سنبا دے تلویں نا دے ٹوٹ گئی ہے آدھے چاچا یتیم دی لاش رہا ہویا حسین اوکا بھتریجے دی لاش تے آئے اللہ دے نام تے دکھائے سلطان پیو دا پوترے چاچے چڑھایا یتیم آئی لتھے تا تقسیم آئی چنیو ٹھلے ہر کوئی لتھے اس حسین نو سدائے قاسم لتھے آدھے اما میں لہند امیر بڑھ کے نہ سنے ایک جملے واسطے میں اٹھے آج جنازہ ہے سیج مہندیے جو حسرت ایمات میاں دی رجو گرد نوات وائے سادات مومنین ہر لاش حسین ثابت چاہیے عباس دے بازو چاہے سیوت یتیم دے ٹکڑے چاہے ہر لاش زینب دے بھران مکمل ملیے آن بھائی جد آیا قاسم دیواری عبال حاک مٹھی دے وچھائیے ہر لاش کلیاں چاہے دارے چواوان کوئی ساوی پاگالا جو حسین ٹکڑا چیندہ ہے یا جوان ٹکڑے تو ریت صاف کریندہ ہے غریب آدھے کون احسان لاوڑالا آواز آئے سنجان تیرا حسن بھیرا او میں پچھن آیا میرے قاسم وفا سیاد اللہ سو سامنے نوہ میرا بھائی پڑھ سی ازادار ماتمی اچھا منالے چار ماتمی حسین ال چاہے جیوے کاری قرآن چاہندہ ہے ہر لاش لائے آوے آو دی مانو سدیا جدہ قاسم لائے آندھایا دے زینب باہرا میں حد ایک دفعہ میں منت کرے سا بہ ویس
میں ویسو اے شہرا میں کو دیکھو اے شہزادے دا واسطے میں ویسو میں چاہنا جنازہ جو ہے وین مشترکہ ہوے نا اللہ دے نام تے بے وش ہک وین دی اجازت ہک دعا منگے نا جس جس مقام تک میری آواز ویندی پی اے نہیں جو بیٹھے ہو یا کھڑے ہو دعا منگی کرو چنیو ٹالیو شالا کہیں دا پتر اجڑے کہیں دی دھی نو حسین بھتریجے دی لاش گن سیدہ دے میری دھی کو گنو مکان دی وارسی آ کے مکان چھل گن میں ہاتھ دیکھنا چاہنا کتنے جڑے اللہ بنائے وی ماتم واسطے ان فضا روایت کریں دی ہے جڈا میں سڈن واسطے گئی ہاں تا ہاتھ ودی مرے دی فضا دی بابا پیا سڈیں دئی آ دی پہلے دسا جو لاشاں تے وین کیویں کری بی بی آ دی بابا کو آج تو بیر ونج میں وارث دی لاش تے چنیوٹالے حسین بیر گئے حسین دی دیوار اس دی لاش دی آئی آکے دی ٹیس تلاش شای تقسیم آئی وال تا گے بھی کھولی و دی آئی ان موں تے ماتم کر کے آ دی اٹھی جاگ وے سیریاں والے آ کوئی خیر دی خبر سنا بھائی جان اے میرا زندگی دا تجربہ تو سہی میری گواہی دس ٹھیر بندے جنہ دی شادی کو 33 سال ہو گئے بھائی رضوان انہاں شادی دی نشانی چ آج بھی شیرا بھی سنبھالو اے گانا بھی سنبھالو اے پتھر دا دل کنڈ کر ونج انتا کو دیا دا کیڑی غربت ہوندی اے ہک رات دی پرنی اے وارث دی لاش تو دے کے آ دیا تیڈے سیرے ریت چ رل گئے زندگی دا کوئی پتہ نہیں زندگی دا کوئی پتہ نہیں اے امیران دیاں دھیاں بیٹھی ہیں غریبان دیاں دھیاں بیٹھی ہیں مٹی تے جا بیٹھی ہیں پتہ نہیں لگ دا ہاتھ کتنے جڑے اللہ بنائے بھی ماتا واسطین میں آکے مٹی تے جا بیٹھی ہیں پتہ نہیں لگ دا امیر دی کیڑی تھی غریب دی کیڑی تھی چار وین کی تنس قاسم کوئی جواب نہیں دیتا پنجوائی او جیا وین کی تنس ہر ٹکڑے لبائے کاکھی وارث دی لاش تو دیکھا دیئے تو امیر دا پترے جاگتا سی تے کو ملن غریب دی تھی آئی چلا ایک بھی آمین وقت ڈھیر تھی گی ایک بھی آمین ایک بھی آمین ماں گلین دی رہی شادی دی نشانی نظر نہیں ہے حسین دی دی کو سجنا دی انگل نظر رہی وارث دی لاج دو دیکھ کیا دیئے تیڈی شادی تیزے ور بن رہا بسم اللہ الرحمن الرحیم سپیکر بند ہو گیا ٹھیک ہے ٹھیک ہے
قربان کرنا ماتم حسین